اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم قدرمن دوستان، تاسو محمد عثمان ہنگو نیوز نتاسو پتن حمد کیا زیر ہم قدرمن دو دام حال رسرا ہنگو لیڈی ڈاکٹر نازش ناصر چی سیکالوجسٹ تے ہنگو کی اول زربانے کلینک کلاو کرے دے السید میڈیکل سنٹر کے ٹول نوال خو تستا پا خول پروگرام کی ہر کلے ہوئی. السلام علیکم. وعلیکم السلام. مو بدا کوشچن وکا بانے نفسیات کم بیماری دے پدی بندے لگتا سمودا روشنی واچو. بسم اللہ الرحمن الرحیم. ٹول نہ پہلے خود اللہ پاک غنہ پاس پل مور پلار اور سپروائزر لیفٹیننٹ کرنر ڈاکٹر ہارون ڈیر زیت شکر گزار ہم اغو دے سپورٹ ہو جنہ نرمات دا مقام علاوہ شوہ سے دا ہنگو عوام دے ذہنی مسائل اور صحت لحاظ سر خدمت وکم. ٹول نہ پہلے در مکم نفسیات خبر ہو کو یا ماہر نفسیات خبر ہو کو سا اغو کار سدے نفسیات اصل کی او دا علم دے علم نفس ورتے یہی علم نفس دا دے سا اغا مخبل نفس سکم نے مقصد ذہن کے یا دا مکم خیالات رسی دماغ یا حکم فنکشن سنگے کئی کم نیورو ٹرانسمیٹرز دی سغ فنکشن چینج کی دو سرا دمو خپل کم دغه کو کم باڈی کے کم چینجز رسی نو دا ٹول اصل کے دا ریلیشن شپ خئی تعلق خئی دمو ذہن جسم سرا. زبدا کوشچن ہم کما انسان پر زندگی کی نفسیات اوسا اہمیت ہے. انسان پر زندگی کی نفسیات ٹول نہ زیات نن سبا دا اہمیت سدی زکا سہار یو شے انسان کم قدم اوچتے کم اغا پہلا سوچ کئی اغا کم سوچ رسی اغا نہ پاس اغا یو قدم خلی دا سوچ منفی رہے یا مثبت تے یا خد باد اغا مشرے لحاظ سرا اغا بدلے گی اور نن سبا خو ہر یو دیم درم کاس ذہنی مسائل کے گیر دے دا ذہنی مسائل اغا دا معاشرے وجنا رت لے شی دا کور ماحول وجنا رت لے شی اور اغا دا ذاتیات وجنا رت لے شی. زبدا کوشچن ہم کما انسان تا کم و ذہنی مسائل دے اغا کم یو دی تا سلکتا ذہنی مسائل کے گور نن سبا خو کم کامن نیمو ورڈز یو سکو سے ٹینشن اور ڈپریشن ہر انسان کلو گوندے خپاوی فار ایگزامپل چا مار گند سے سغ نقصان مالی نقصان غتا شی نغا ایک دم اس از خو ٹینشن کیم یا ڈپریشن کامنلی ورڈز ڈاکٹر زمان دا یوز کی سے ٹینشن اور ڈپریشن خو اصل کے صرف ٹینشن اور ڈپریشن نہ دے دا تقریبا تم کمین تست وقت یو 60 نازیات ذہنی بیماریاں نے موجودی دی اغا مخبل سنگے ڈاکٹرز والا ICD-10 وی اندر سے دمو DSM-5 ورتے یو دیکھے تقریبا 60 نازیات ہر یو بیماری اور ہر یو بیماری مختلف تخپل مدت لحاظ سرا دس انہ دے سے ہر یو بیماری ٹینشن دے ہر یو بیماری ڈپریشن انہ دے دا خو یو الفاظ دے سے مو استعمال ہو ہر یو بیماری خپل مدت پر لحاظ سرا خپل نما دے لگا کہ مدت تک میں انگزائٹی ڈسارڈرز رسی پرسنالیٹی ڈسارڈرز رسی ایٹنگ ڈسارڈرز رسی اور سنگے دا اگر سماج ہو جائے نا تعلیمی مسائل سور دا مسائل دے اگر دیکھے انکلوڈ دے دیکھے شامل دے زبدا ویم کا یو کاس تے اگر نفسیاتی مریض دے نو اگر علاج تا سو طریقے باندھا کو تول نہ پہلے سے یو نفسیاتی مریض مو سخراشی مو طریقہ کار داوی سب بجائے سغت سد وقتی طور پہ یمو دوائی ویر کو تول نہ مو پریفر کو پہلا دا سے آیا کہ یو انسان آلریڈی کپ میڈیسنز بندے دے تو اگر میڈیسن سے مو لے رکو وجہ سے دے فار ایگزامپل کہ یو انسان مو ترسی سے ما خوب نہ رسی نو عام یو ڈاکٹر بغت سکی ڈائریکٹ دوائی ویر کی سغ سر بغت خوب رشی کم ٹیمپور اگر دوائی استعمال اغاب خوب گئی نو اگر وجہ معلوم نشی اندر مطلب فور دا ٹائم بینگ اگر شیب اگر ختم شی خو اگر جڑ نہ اگر شی نہ ختم گی مو کوشش دا ویسے کہ انسان مرض اگر جڑ نہ ختم شی اور اگر انسان دی قابل شی اگر بیماری اگر پخپلا بندے ٹیکل کوی شی اگر وجہ معلوم کو اور وجہ معلوم نی مدہ طریقہ ویسے انسان راشی اگر پاس پہلا مو غبت پیدائش نہ نس اخیرا پورے پریزنٹ پورے مو اگر دا کیس ہسٹری والو اگر دا میڈیکل ہسٹری اگر دا سائیکولوجیکل سائیکیٹری کا کما اگر یا سرجری سے شوی دی فل ڈیٹیل دا مو اخلو اگر نہ پاس بیا متو سے سنگل سے DSM-5 مخبل یو کرائیٹیریا دے سپٹمز کرائیٹیریا مطابق علامات مطابق او علامات شو اور اگر نہ پاس مدت دا دوی خبر ډیر زیات لازمی ویلے سہار یو علامات او هر یو مدت سره هر وی بیماری نما بدلیږي اگر علاج طریقہ کارم بیا اگر سره بدلی اور ما تاسو کوم ویلو دا کیس ہسٹری مخلو اگر نہ پاس پہ مدت سی کو سی سو کنفرمیشن دا پر یو سائیکومیٹری ورته مو یو سائیکولوجیکل ٹیسٹ وی پرو ون وی لکه دا سینا دے سغه مزان نمو تا ولګی دو سغه دا مسئلہ دے نو ډایریکټلی مو غدا مسئلہ منشن کو نہ مخبل رولز اور ریګولیشنز مو مطابق اغا مسئلہ نشاندہی وکو سیپٹل علامات مطابق اغا بیا مو غن پاس سائیکومیٹری ورته مو ډیفرنٹ ٹیسٹ کنډکټ کو بیا علاج طریقہ علاج غته کوګنیټیو یا سو تھراپیز به مو استعمال اوس چو کوی سیتا سو علاج طریقہ کار سره یا سو تھراپیز غا کی مو استعمالیږي ډیر زیاتی حکومت کوګنیټیو بیهیویئر تھراپی
تھیراپی ورت یہی سائیکو تھیراپیز بیا اچھا تک کاؤنسلنگ ضرورت تھی کاؤنسلنگ مقصد دا اس مو اغه کوم انسان منفی کوم سوچ وی اغه مثبت اڑون وی یا اغه کوم مسائل دغه کی اغه ته درپیش تھی اغه مسائل ولا حل مو اکارڈنگ ٹو رولز اینڈ ریگولیشنز ورت بالکل کدام تسنگ ڈاکٹر نازش ناس خبر اور دل چھ اغه نفسیات و بارے کے ڈیٹیل سره خبر وکي زب دز کی دو کلینک پتہ ہم تس تیا وخ ہم چار سید میڈیکل سینٹر چغد کے دو کلینک تے او تصورت لے چھ اس تصور محمد عثمان خورشید اجازت وار کے او دا ویڈیو لائک شیئر کی ٹول ہم عوام تو رسیدو جانا پام۔